الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم انت القوی نحن ضعفاء وانت الغنی نحن فقراء ناشکو الیک ضعف قوتنا وقلۃ حیلتنا وهو الناس علی الناس۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے اللہ تو رحمان تے رحیم مولا، کریم مولا، ذوالجلال والاکرام مولا۔ اللہ تو مشکل کشائیں، حاجت روائیں، بگڑی بڑھان والا ہے، سب نو رزق عطا کرنے والا ہے، سب نو صحت عطا کرنے والا ہے۔ اے اللہ رحم فرما، بے شک تو رحم کرن تے قادر ہے۔ اللہ میرے تے رحم فرما، بے شک تو رحم کرن تے قادر ہے۔ اللہ تیری وہ ذات ہے جڑی تو اپنے جڑے نافرمان لوگ نے انہاں نو رزق دے رہے ہیں۔ اے اللہ انہاں لوکاں نو بھی رزق دے رہے ہیں جڑے خبیث تیرے نبی دی حرمت دا خیال نہیں رکھدے اور نبوت دا ڈاکہ مارن دی کوشش کردے نے۔ اے اللہ تو اپنے جڑے تیرے نافرمان نے انہاں نو رزق دے رہے ہیں۔ اللہ کل جڑا خبیث ٹکریا سی ایدی لاج نہ چھڈی، اینو ٹائم نال کلوز کر دی۔ اے اللہ اے بڑا بڑا ڈاکو بنے گا تیرے دین دا، تے ڈاکو نو اپنے رحمت تے فضل نال جلدی سمیٹ لیں تاکہ اے ختم نبوت ڈاکہ نہ پا سکے۔ اے اللہ اگے بڑے بڑے چور آئے نے ختم نبوت دے تے اے انہاں دے وچ جان اے انہاں دا وی ایک چپلا سی۔ اللہ نے کل بڑا پریشان کیتا ختم نبوت دے حوالے نال، تے کیونکہ ساڈا جو کلمہ ہے او لا الہ الا اللہ محمد رسول اللہ ہی ہے، تے اس تو علاوہ ہور کلمہ کوئی نہیں، ساڈا اتنے یقین ایمان ہے۔ تے اے اللہ اے جڑے جے خبیث لوگ نے اگر تو انہاں نو اس طرح ڈھل دتی تے زمین دا نظام ہے خراب کر دین گے۔ تے اے دعا وے کہ اللہ اسی کمزور ہاں، اللہم انت القوی نحن ضعفاء وانت الغنی نحن فقراء ناشکو الیک ضعف قوتنا وقلۃ حیلتنا وهو الناس علی الناس۔ اللہم صلی وسلم علی نبی محمد، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ آمین ثم آمین۔